واسطے دعاؤں برائے حجتی خدا بسم اللہ الرحمن الرحیم یا رحمان یا رحیم برکے بسم اللہ الرحمن الرحیم یا رحمان یا رحیم برکے بسم اللہ الرحمن الرحیم یا رحمان یا رحیم برکے بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد سارے صحبان حسین بادشاہ دی عزت و عظمت مل کے درودی تلاوت فرماؤ اللہم فرمیدہ چیوں آقا پی فرمیندہ جر بندہ چاندے میرے رزق کی اضافہ ہوئے اولاد نیک ہوئے گھر تیرا ہمتانہ نزول ہوئے چیوں آقا پی فرمیندہ یہ بندہ 14.5 تے کھلے چہرے نال لوچے آواز نال درود پڑھ در آوے اللہ ان دے رزق کی اضافہ کر دائے اولاد نیک کر دائے گھر تیرا ہمتانہ نزول کر دائے سارے مل کے درودی تلاوت فرماؤ بابا اللہ سب تو پہلی دعائے میرے تمام سنی شیعہ صدات و غیر صدات اس مقدس مقام تے ٹرایا بی بی سیدہ اپنی بارگاہ قبول تے منظور فرماوے مالک اللہ کوئی بیمار ہے تصیحت عطا فرما کوئی بے اولاد ہے تا اولاد نرینہ عطا فرما پنڈیا لیو میں دعا منگئی ہے چند منہ بابا جی سجے خبر اٹھا ہے چند منہ لاپرواہی کیتی ہے چند منہ دی توجہ کوئی نہ اس علاقے لیو یاد رکھائے حریت بابا جی بارواں تاجدار پیا فرمیندے جداں کوئی مومن اس مقام تے تشریف گھناں دے جس مقام تے میرے دادے حسین دا ذکر ہوں دے حجت امام زمانہ پیا فرمیندے میں اس دی اس انتظاری چاہنا کہ علی ولی اللہ والا منگے تے میں بارواں عطا کراں آج کسی کتے آمین اکس ہو تو کل توڑی کتے بھی کوئی آمین اکسی مالک اللہ ایتے تک کسے عزادار نو مومن موت نہ دیویں جتے تک 14 دا زوار نہ بناویں میرا اللہ ساری پہلی آخری دعا ہے حجت امام زمانہ دا جلد ظہور فرما دعاوان دی قبولیت تے سارے مل کے درود دی تلاوت فرما بابا اللہم ٹیم بالکل مختصر ہے میں مہمان ہاں تساں مہزبان لوگو سرندی اجازت ہوئے تو بابا جی میں ذکر دا آغاز کرنا چاہنا باللہ من الشیطان الرجیم بسم اللہ اشرف الانبیاء والمرسلین محمد ذات اونچی صلوات وعلا زیدت الجلیلت المخدومت المحرومہ محرومہ دل بے اکے میرا سیبیا سید دل نساء العالمین کا بند کر کے سین غذاؤت صلوات والا حسن المسمام الوالا حسین مظلوم المقتول بے عرض کربلا دکھیاں پنڈیاں لیو شام غریباں دیاں لٹیاں بھلاؤں نے جن بننا ہے کیتی ہے سیدادہ انہوں نے میری گل دی سمجھ آئیے دکھیاں
دیاں لٹیاں بھائی میں جملہ کھائے چند بندہ سجے کبھی رٹھائے چند بندہ لاپرواہی کیتی ہے اس بندے دی ہے ضرور اسی جاندے گھر تے غازی دا علم ہے دکھیاں غازی تو بعد مسلمانہ دیاں لٹیاں بہنی دا برا مسافر سید آزان دے بعد نمازی سید تے کیتا شام دے وچ اعلان او میری 4 سالاں دی آئیو بہن لوگو جری مر گئے وچ زندان دے روندے کیوں ودیاں سیدہ دے میں چاون میا اتھ معصوم دا کرو ہاتھ میرے آزاد دیو ڈیر سزا او نا فکر زاو میں بین دے دفاع مرحبا مرحبا بسم اللہ کراں علی دیاں دیاں راضیوں نے ہوگی میرے حصے دی ڈیوٹی بقایا اتنے پڑھنے سیدہ دا اللہ گواہ سجاد معصومہ دا میت چھایا سجاد غریبان دے قبرستان علی پاسے ٹرے بنڈی آلیا معصومہ دا میت حلہ ہے سجاد دی آواز بیان دے اماں مرونجر تو بعد معصومہ دا میت حل دا کیوں ہے اصغر دماغ تلیاں دے زہارے تے اٹھ دی ہے سجاد دے پاسے مو کر کے آدھی ہے اوہین دی میت وجہ اے خوف شمردہ اے کو ہے دن لدو لیوانے تھکیو شاہ مرحبا مرحبا بسم اللہ کراں علی دیاں راضیوں نے سیدہ سجاد مادی من کے معصومہ دا میت ہاں دے نال آیا 1 منٹ تکلیف دے ساں جرے حسین دی دی دے ماتم دارو 1 منٹ ہاتھ بلند کرو الحمدللہ سارا بندار حسین دی دی دا باوجی ماتمی ہے اللہ ہاتھ بھی ماتم کی تیری تن سیدہ دا سجاد معصومہ دا میت چھایا ہے غریبان دے قبرستان علی پاسے ٹرائے کھٹی کٹے قبر ملی ہے سجاد ارادہ کیتا ہے معصومہ دا میت رہا دو ہاتھ بلانا ہے سیدہ دے کون ہے میرے تیسان لاؤن اللہ آواز یہ گھبرا نہیں میں تیرا برا اکبر دن کم زنب رمضو مار یہ پتار جلیں دے ماشاءاللہ جزاک اللہ جی اب آپ کے سامنے ذاکر اہل بیت ساجد علی ساجد چکوال ذکر محمد و آل محمد بیان کریں گے بر محمد و آل محمد بلند تر صلوات